بڑے خوبصورت انداز کے ساتھ آپ کے دلوں کو نور ایمان سے منور کیا ہے، لیکن یہ بات بھی آپ نے سمجھنی ہے، جس چیز کی ہمیں ضرورت ہے، اللہ کریم نے فرمایا انشکر لی، میرا شکر ادا کرو، والدین اور اپنے والدین کا شکر ادا کرو۔ بات سمجھ میں آ گئی، اللہ تیرا شکر ادا کرے، بات سمجھ آتی ہے، لیکن اپنے والدین کا کیوں شکر ادا کریں؟ اس کا ریزن کیا ہے، وجہ کیا ہے؟ اللہ کریم نے یہ یہاں پر نہیں، پہلے بھی کئی مقامات پر دیکھیے، اللہ کریم نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، جہاں اللہ کریم نے اپنی عبادت کرنے کا حکم ارشاد فرمایا، وہاں پر ارشاد فرمایا اپنے والدین پر بھی احسان کرو، اپنے والدین پر بھی احسان کرو۔ اچھا، ہم نے اللہ کریم کا شکر کیوں ادا کرنا ہے اور والدین کا شکر کیوں ادا کرنا ہے؟ یہ حدیث پاک بھی ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم سے نہ پوچھا گیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ سب سے اچھا عمل کون سا ہے؟ میرے سرکار نے فرمایا اچھا عمل یہ ہے کہ تو نماز پڑھ اور اپنے والدین کا شکر ادا کر، یہ اچھا عمل ہے۔ اب ہم نے شکر ادا کیوں کرنا ہے؟ اس کی وجہ کیا ہے؟ اللہ کریم نے پارہ نمبر 29 سورۃ الدہر کے شروع میں ارشاد فرمایا حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ اللہ کریم نے فرمایا اپنی ابتدا پہ ذرا غور کر، اپنی بگننگ کو ذرا دیکھ، اپنی شروعات پہ ذرا غور تو کرنا۔ انسان، تیرے باپ کا نام بھی نہیں، تیرا نام بھی نہیں، تیری ماں کا نام بھی نہیں، حتیٰ کہ تیرے خاندان کا ذکر بھی نہیں ہے، تیرے کنبے قبیلے کا ذکر نہیں ہے۔ اللہ فرماتا ہے ہم نے تجھے قابل ذکر بنا کے بھیجا۔ سامنے وقت میں گنجائش نہیں، زیادہ تفسیر میں نہیں جانا چاہتا۔ آؤ سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، رب کائنات نے ارشاد فرمایا میرا بھی شکر ادا کرو، اپنے والدین دا بھی شکر ادا کرو۔ عرض کی تی ربا سونیا تیرا شکر بھی ادا کر لینے، اپنے والدین دا شکر بھی ادا کر لینے۔ اللہ وجہ کی ہے ذرا وجہ بھی تے بیان فرمونا۔ آؤ میرے بھائیو ذرا توجہ کر دے جانا، قبلہ پیر صاحب نے قدمہ تے ہاتھ رکھ کے میں جملہ تواڈے دلاں دی تختی تے لکھنا چاہنا۔ رب کائنات پارہ نمبر 29 سورۃ الدہر دے شروع تے ارشاد فرما رہے نے، آواز قدرت آئی ہے حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ رب کائنات نے ارشاد فرمایا، خالق کائنات ارشاد فرماؤں نے اے انسان اپنے آغاز تے ذرا غور کر، اے انسان اپنی ضرورات ہو ذرا ویکھنا۔ انسان تیرا نام ہی نہیں سی، تیری ماں دا نام ہی نہیں سی، تیرے خاندان دا نام ہی نہیں سی۔ اے انسان حتیٰ کہ تو کوئی قابل ذکر شے نہیں سے، اسا تینوں ذکر والا بنایا ہے۔ ایتھے گل ختم نہیں ہوئی، آؤ ذرا اگو قرآن دی سٹڈی کر دے جائیے۔ رب کائنات نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا خلقنا الانسان من نطفۃ امشاج، اے انسان اسا تینوں ماں باپ دے پلیت قطرے تو پیدا کیتا ہے۔ او قطرہ قبلہ جڑا کپڑے تے لگ جائے کپڑا نہ پاک ہو جائے، جڑا جسم تے لگ جائے جسم نہ پاک ہو جائے۔ رب کائنات ارشاد فرماؤندے نے اپنے حسن تے مان کرن والے، اپنے نینا نقشاں تے غرور کرن والے، اپنی جائیداد پراپرٹی تے تکبر کرن والے، اپنی جوانی تے مان کرن والے، آنا اپنی ابتدا نو ذرا ویکھنا۔ رب کائنات ارشاد فرماؤندے نے اے تیری اوقات تے پانی دا ایک حقیر تے پلیت قطرہ سے اللہ کریم نے اے کتنی مہربانی فرمائی ہے، تینوں مینوں گندگی دے ڈھیر تو چک کے ایڈا سونا انسان بنا چھڑیا ہے۔ اس گندگی دے ڈھیر تے ساتھ میں کدی غور کیتا اس گل تے کہ پانی دا ایک پلیت قطرہ جتھے بھی آ گئے وہ چیز ناپاک ہو جائے۔ اللہ فرماندہ ذرا غور تے کرنا، اپنے حسن تے جوانی تے تکبر کرنا لیا، تیری اوقات تے پانی دا پلیت قطرہ سی، اساں اس گندگی تے ڈھیر تو چکے تنو سارے نالو سونا انسان بنا چھڑے۔ اچھا پھر کتنا کچھ سونا ہو با، کتنا کچھ سونا اللہ کریم نے انسان بنایا ہے۔ سبحان اللہ فرماؤ تے پڑھیے رب دا قرآن،
ویسے جنہیں تو گنتی آؤندی اتنے من شیر آؤندے الحمدللہ، لیکن قرآن دے ناتے بھی گج بار کیا کرو سبحان اللہ۔ آؤ سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، میں عرض کردہ جاواں اللہ کریم نے کتنا سونا انسان بنایا ہے۔ پارہ نمبر 3 سورۃ التین دا مطالعہ کر، رب کائنات ارشاد فرماؤندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ خالق کائنات ارشاد فرماؤندے نے مینوں تین دی بھی قسم ہے، اللہ فرماؤندے مینوں زیتون دی بھی قسم ہے، رب کائنات فرماؤندے نے طور سینہ دی بھی قسم ہے، خالق کائنات ارشاد فرماؤندے نے مینوں شہر مکہ دی بھی قسم ہے۔ ملک صاحب اللہ نے 4 قسمہ چکن تو بعد اپنی ربوبیت کا اظہار نہیں کیتا، خالق کائنات نے 4 قسمہ چکن تو بعد اپنے محبوب دیاں شانہ دے تذکر نہیں کیتے، 4 قسمہ چکن تو بعد خالق کائنات ارشاد فرماؤندے نے لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پاویں کوئی کالا انسان ہے، اللہ فرماندہ پاویں کوئی گوندل ہے تے پاویں کوئی راجہ تے پاویں کوئی چھٹا ہے، اللہ فرماندہ میں اس انسان نو بڑا سونا بنا چھڑیا، بڑا سونا بنا چھڑیا اس انسان نو۔ تے پھر ایڈا سونا انسان ہوئے تے اس انسان نو چاہیے دے نا کہ اپنے رب دا شکر ادا کرے، اتنا حسین جوان ہوئے تے پھر نماز تو دور نظر آوے گل سمجھ نہیں ہوئی، اتنا سونا انسان ہوئے کہ جس نو بنان تو پہلے اللہ 4 قسمہ چکے، پھر ایڈا سونا انسان زنا دے اڈے بھی آباد رکھے گل سمجھ نہیں ہوئی، اتنا حسین جوان ہوئے کہ جنہوں بنان تو خبر اللہ 4 قسمہ چکے، پھر ایڈا سونا جوان لوکاں دیاں بیٹیاں تے گندیاں نظرہ پاوے گل سمجھ نہیں ہوندی۔ انسان 18,000 مخلوقات وچوں اللہ فرماؤندا ہے چاند نو بھی نہیں سورج نو بھی نہیں، اللہ فرماؤندا میں اس حضرت انسان نو بڑا سونا بڑا سونا بنایا اس انسان نو۔ لو جی گناہ کر جو بیٹھے ہیں خطا کار نا بدکار گناہ کر جو بیٹھے ہیں بشر ہے بتقاضے بشریت گناہ ہو گئے نے، لیکن ہن اللہ کریم اساں واپس ہونا چاہنے ہیں، تہاڈی طرف رجوع کرنا چاہنے ہیں، کوئی ہے وسیلہ؟ اللہ فرماؤندا ہے پریشان نہیں ہونا، میں ایک پیارا محبوب تہاڈے اندر چھڑ کے جا رہا ہوں، تہاڈے اندر ایک پیارا محبوب ہے، جدوں بھی تساں اپنی جاناں تے ظلم کر لو نا آ جاؤ سونے دے قدماں دے اندر، تے پھر میں گلی گلی نگر نگر اعلان کردا جاواں رب کائنات دی بارگاہ دے اندر تساں تے میں التجا کر رہے ہاں مانا گناہگار ہوں نہایت برا ہوں میں مانا گناہگار ہوں نہایت برا ہوں میں، لیکن تیرے کریم کے درگاہ گدا ہوں میں۔ ہر بندہ اعلان کرے اللہ سونے تساں نماز دا حکم ارشاد فرمایا، اللہ سا نماز تو دور ہو گئے، تساں زنا تو رکن دا حکم دیتا، اللہ سا زنا دے قریب ہو گئے، ربا سونے ربا سونے تساں قرآن دی تلاوت دا حکم دیتا، اللہ ایسا قرآن تو دور ہو گئے، اللہ سونے تساں والدین نال حسن سلوک دا حکم دیتا، اللہ اساں اپنے والدین نو تھکے بھی مار رہے ہو، اللہ اساں انہاں نو گالیاں بھی بک رہے ہو، اللہ اساں انہاں نو ٹھڈے بھی مار رہے ہو، پر اللہ اساں تیری بارگاہ جانا چاہنے ہو، کوئی وسیلہ ہے تے دسو نا، آؤ میرے نبی دے غلامو رب کائنات دی بارگاہ دے اندر بہ کے اس سعادت بڑیاں گھریاں لے کے سارے پڑھ لو مانا گناہگار ہوں نہایت برا ہوں میں، لیکن تیرے کریم کے درگاہ گدا ہوں میں۔ بڑا گناہگار اللہ بڑا سیاکار اللہ بڑے گناہ کر چھڑے نے، لیکن تیرے کریم دے درد اجے بھی گدا۔ اللہ فرماندہ پریشان نہیں ہونا، ہو گئے نے گناہ
پاویں 80 سال گزار دیتے گناہاں دے اندر، اللہ فرماندا جے اجے بھی سچے دل نال آ جائے نا میں تیرے گناہ مٹاواں گا نہیں بلکہ انہاں نوں نیکیاں وچ تبدیل کر دے. کوئی آئے سچے دل نال کوئی آ جائے صحیح لو جی والی والدے اللہ فرماندا اپنے والدین دا شکر ادا کرو. ٹائم دے اندر کوئی گنجائش نہیں. ایک بالکل خوبصورت جہا واقعہ تواڈے سامنے رکھ کے تے میں بالکل وائنڈ اپ کر رہا. اللہ فرماندا اپنے والدین دا شکر ادا کرو. ایک نوجوان اپنی والدہ دے سامنے کھڑا ہو گیا تے کھڑا ہو کے کہنے لگا اماں میرے کو تیرے تانے برداشت نہیں ہوندے. اے روزانہ دے تانے تو مارنی ہے کہ میرے دودھ دا حق تو ادا نہیں کردا. اماں اے تانے برداشت نہیں ہوندے. ہاں اج میں تیرے دودھ دا حق ادا کردا تیرے دودھ دا بدلہ چکا دینا ہے. اماں ہے کوئی ایسا کام ہے کہ تیرے دودھ دا بدلہ چکا دیاں؟ قبلہ حضور ماں نے کیا پتر کرنا کچھ نہیں بڑا سوکھا جا کام ہے. جی میں نکیاں ہونے میرے کو سوندا سا نا آج رات اومیں تو میرے کو سو جائے. اماں دودھ دا حق ادا ہو جائے گا؟ جی بیٹا تیرے دودھ دا حق ادا ہو جائے گا. بچہ بڑا خوش ہو گیا. تے رات آ گئی یک ٹھنڈی رات سردیاں دی رات آ گئی تے ماں نے کہا پتر آ جا بسترے تے تو میرے نال سونا ہے. لو جی بچہ سہن گیا بسترے تے جدو ستا نا قبلہ ادھی رات دا ویلا رات پوے تے بے دردانو اوے نیند پیاری آوے درد مدانو اوے یاد سجن دی اتے ستیاں جگاوے. بسترے تے لیٹ گیا ادھی رات دا ویلا آ گیا. ماں نے نا پتر دے جسم تے ہاتھ ماریا تے کہا پتر اٹھ ذرا مینوں پانی پلا اٹھ ذرا پانی پلا. ادھی رات پتر نا غصے دے نال تسی ہن اندازہ کر سکدے ہو کہ جیڑا بندہ سُتیا ہوئے تے کچی نیند چ ہوئے تے ٹھنڈی رات ہوئے او دی بندہ نیند خراب کرے تے او دی کیفیت کی ہوندی ہے. کہنے لگا ماں عجیب تماشا ہے اگے تو پانی پیتا کدی نہیں تے آئی تینوں پیاس لگ گئی ہے. ماں نے رکھ کے ماریا تھپڑ. کیا پتر حق بھی تے تو ہی ادا کرنا ہے نا دودھ دا بدلہ بھی تے تو ہی دینا ہے. بچے دے پیش نظر ایک کوئی گل ہے کہ ماں دے دودھ دا حق ادا کرنا ہے. بچہ اٹھیا پانی دا پیالہ لے کے ماں دی خدمت دے اندر. ہن ماں نے بڑا عجیب کام کیتا ادھا پانی پی لیا تے ادھا جتھے پتر نے سونا اس بستر تے سٹ لیا. کیا پتر آ جا سو جا اپنی جگہ تے. بچہ کہنے لگا اماں میرے نال کیا دشمنی ہے کو میں تیرا بندہ ماریا ہے کو میں تیری گستاخی کیتی ہے؟ اماں کہنے لگی نہیں پتر اس ویلے نو ذرا یاد کر جدو تو بستر گلا کردا سا تے ایہی ٹھنڈیاں راتاں ہوندیاں سن تے میں گلے بستر تے پے کے تے خود تینوں سکے تے سلاندی خود سکے تے. آؤ سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو اس ماں دے دودھ دا حق ادا تساں تے میں نہیں کر سکدے. آ ماں نو دکے مارن والے اپنی ماں نو واہیات گلاں کرن والے اپنی ماں نو گالیاں دین والے اللہ دی عزت دی قسم پتہ ہے اودوں لگ جانا ہے جس ایڈی بڈھی ماں دا جنازہ کرو ٹر جانا ہے پھر گنکراں چ بہ بہ کے رونا ہے وسیلہ نظر کوئی نہیں ہونا. اللہ فرماوندا ہے جے اس تو بعد تو ایدی قدر کرنی ہے اس دنیا دے اندر ایدی قدر کر لے. اللہ دی عزت دی قسم اج پوچھو منک برادران کولو انہیں ماں نو ملنا ہووے اج قبرستان دا چکر لانا پیندا ہے. اس ماں دا ایتھے ہی قدر کر لے بجائے اس دے ماں ٹر جائے پھر تانوں قدراں یاد آ جاویں. میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ نے کیا خوبصورت ترجمانی کی ہے. آپ فرماندے نے دکھیے دی او گل دکھی آ جانے اتے سکھیے نو کی خبر اے سجن جنا دے اے یارو موت نے مارے اج تک رو دے قبر
बच्चा कहता है अम्मा तेरी मेरे नाल दुश्मनी की है, अम्मा तू मेरे बिस्तर से पानी सुट दिता है। मां क्या बेटा ओ रातां भुल गया है जदों बिस्तरा तू गिला करदा सै, मैं गिले बिस्तर ते पै के तैनू सुके ते सुला देंदी सौ। बच्चे दी पेशे नजर कोई गल है, अज मां दे दुध दा हक अदा करने, बच्चा गिले बिस्तरे ते सो गया है। पहले ते नींदर ही कोई नहीं आउंदी, हुण जे नींदर आ गई है। मां ने वेख्या मेरे पुत्र दियां अखां बंद होईयां ने, मां ने किबला फेर हाथ नाल जगाया है। पुत्र अखां मलदा मलदा उठ के कहन लगा है अम्मा की करनी है, ओ मैनू रात सुख नाल सो लैण दे। मां क्या ना बेटा ऐ सर्दी दियां रातां होंदियां सन, बेटा तू मैनू तंग करके कहंदा सै अम्मा मेरा दूध पीण दा वेला हो गया है, अम्मा दूध गर्म करके जरा मैनू पिलाना। बेटा ओ वक्त जरा याद करना, अरे दूध दा बदला तू देना है, बेटा दूध गर्म करके जरा ले आओ। बच्चे ने सौ सौ गल्लां मां नू सुनानियां शुरू कर दित्तियां ने। मां हथ बन के कहन लगी है ऐ मेरे लाल ओए तू एक रात दा बदला नहीं दे सकदा, सारी जिंदगी दा बदला कित्थों देवेगा। एक रात दा बदला तू नहीं दे रहा, एक रात दा बदला तू नहीं दे सकदा। पुत्र सारी जिंदगी तेरे पिछे पई है, अजे ते 9 महीने जेड़ा मैं तेनू पेट चो रखिया है और तेनू पैदा करन लगया, मैं जेड़ियां तकलीफां बर्दाश्त कीतियां ने अजे उन्हां दा बदला ते पुत्र पिछे पे है। ये ते सिर्फ दूध दा बदला सी जेड़ा तू दूध दा बदला नहीं दे सकदा। मां ते पुत्र सामने खड़ा होके ना कहन लगा अम्मा अल्लाह दी इज्जत दी कसम है वाकई हक अदा नहीं हो सकता वाकई। ते फिर आज दा नौजवान किस मुंह नाल कहंदा है कि अम्मा तू बड़ा एहसान कीता सानू पैदा करके, अब्बा तू बड़ा काम कीता सानू पैदा करके। यार खुदा दा ना जे अगर ये बाप ना होंदा ते तुसी दुनिया ते किवें आना सी। आ जेड़े वालिदैन नू थक्के मारदे हो, असां बड़े बड़े नौजवान ऐसे वेखे ने कि वालिदैन नू गालियां बकनियां ते जेड़ा सब तो वड्डा जुमला कहंदे ने, कहंदे अब्बा तू साडे वास्ते कीते ही कुछ नहीं, कीते ही कुछ नहीं। ओ यार इस बाबे की कदर ते जाके मेरे सरकार को पूछो। मेरे सरकार ने फरमाया जे चाहते हो तुहाडा रब तुहाडे ते राजी हो जाए ते ए चिट्टी दाढ़ी वाला बाबा राजी रख, ए राजी ते समझ तेरा रब राजी। अब जिसके जी में आए वही पाए रोशनी, हमने तो दिल जला के सरेआम रख दिया है। बड़ा मुख्तसर मैं तुहाडे सामने अर्ज कीता है। किबला पीर साहब तशरीफ फरमाने इक्को शेर मनकबत अली दा पढ़ के ते इत्थे वाइंड अप करदे हैं। सारे फरमाओ जरा असां सारे हैदरियां। वैसे मैं तुहानू अजे तक तंग नहीं कीता कि हाथ चुको या खड़े हो जाओ, करना होन भी कोई नहीं। जड़ा समझदा कि मैं हैदरी हां, बशीर साहब उठो जरा ए कैमरा घुमाओ, मैं रोजाना मूवी चाहना एना जरा हाथ कैप्चर करो। हाँ केड़ा केड़ा हैदरी बैठा है, कैमरा घुमा के सारे हाथ बुलंद करके बोल असां सारे हैदरियां, असां हैदरी रहना है दम दम हर वेले, असां अली अली कहना है दम दम हर वेले, असां अली अली कहना है। नूर दे फुल कोलो मेरे पीर अली कोलो, नूर दे फुल कोलो मेरे पीर अली कोलो। ओए मुख जड़ा फेर लवे मेरे पीर अली कोलो, पाक मुहम्मद तो फिर निकलना है दम दम हर वेले, असां अली अली कहना, अली अली कहना। नाराए हैदरी, नाराए हैदरी, दम दम हर वेले।